بل تو پیا لکھدا اور وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا تیرے یوسف سادی کو امت نے رج لٹیا اکبر دی جوانی کو کوئی رسم شادی دی میں کیتی ادا کوئی نہیں بیا کیا میں لکھا تارے بل تو پیا لکھدا اور وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا تارے بل تو پیا لکھدا اور وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا پردہ پیا او ماں پیو تھی وہ برباد لیندے ہو جیندہ مر پوے پتر جوانے جیندے پتر دی موت تے خرچ تھیے وہ ہوندی شادی دا سامان رون والا ہو جدہ پل برچی وچی وہ اٹھ پایا وہ کل صابران دے سلطانے جیندے پیو کو ملکل موت آکھے وہ ہوتے دے اکبر دائر مانے کر بل تو پیا لکھدا اور وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا کر بل تو پیا لکھدا اور وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا کر بل تو پیا لکھدا اور وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا یہ تھا مجلس ہوئے مظلوم سیدی میری گال کو یاد رکھیاوے مشکیلہ بھر کے پانی دا مستورہ وچ بھیجیا سوال کرو مولا دا مداحی کیوں جت مجلس ہوئے مظلوم سیدی میری گال کو یاد رکھیاوے مشکیلہ بھر کے پانی دا مستوراں وچ بھیجی آوے کیوں متا ہوں مجلس وچ آئی ہوئے اصغر دی مجری ماں متا ہوں مجلس وچ آئی ہوئے اصغر دی اجڑی ماں متا اصغر ماں تو پانی منگے نزدیک نہیں دریا اخیری نوحہ سین نوین پردہ بی بی آدھیں تلوریاں نال سمیندی امن تلال کیویں نظر آ گئی ہے متلوریاں نال سمیندی ہم تلال لال کے مقام نظر آ گئی ہے متلوریاں نال سمیندی ہم تلال کیویں نظر آ گئی ہے متلوریاں نال سمیندی ہم تلال کیویں نظر آ گئی ہے او نو چم دلال تو پی گھر چمی دلال تو پی گئے او تر سے لوریاں دی ہم تلال کیویں نظر آ گئی ہے متلوریاں نال سمیندی ہم تلال کیویں نظر آ گئی ہے متلوریاں نال سمیندی ہم تلال کیویں نظر آ گئی ہے او بہنارم مدائم بیستر تے کو آکھی نندر ہے یاندی رام ملائم بیستر تے کو آکھی نندر ہے یاندی او بہنارم مدائم بیستر تے کو آکھی نندر ہے یاندی رام ملائم بیستر تے کو آکھی نندر ہے یاندی بی بی آدھی تارا فجر دا چل سی
بند بولی مامو مطابق بچڑیا کو او پیا دے سنی ماوا لولی بی بی آدھی تیری تھنگ دا ویلا میں کو یاد آوے ختم ہو گئی پڑھائی ہک نہ ہک بند پڑھ کے دعا دینا کافی حاضری ہو گئی اصغر جا کے خیام چاہے سید رباب اصغر کو چاہ کے نام آہا میں تیرا شکریہ ادا کرنا ہے کائی ماں اپنا پتر چاہ کے انہوں نہیں دے دی جی میں تے اصغر چاہ کے رہتا ہے بی بی بہرونیاں دی مولا ایک اصغر دیون دے کیتے جو میرا شکریہ ادا کریں دیں پہلے عالیہ دا کر جی نسلی مقام چھوڑی سید رباب سارا دی لاشاں چاہ تھک پیاں کم لون میں کلہاں مولا تو زہرا دی گود دا پجلیں کم کیائیں ایک وین پر کے دعا لینا سیدہ دے کبر بناوا یا اصغر نو چاوا مولا تو زہرا دی گود دا پجلیں جڑا مشکل کم میں دے کم کیائیں شبیر بور نے ادر باب تے تو جو قبر بناوا قیامت تے دنیا دی راسی حسین ایڈا غریبا جو ماوا قبراں بنے جا رہی ہیں تو اصغر سنبھال میں قبر بنے دا میں لکھواری پڑھا ادادارو سید نے تلوار دے نال چھوٹی جائی قبر بناونا شروع کی دیئے مٹی پاونا شروع کی دیئے پہلے پیرا تے والزانوا تے والسینے تے باقی اصغر دا چہرہ راندا سیدہ دے کینے مٹی پاوا او کربلا دی کرم روتے میرا نازک پھلے دو میں حاضری ختم ہو گئی پڑھائی ادادارو کچھ گیا حسین نہ سران دی گنتی کیتی ہے ڈٹھا نے اصغر دا سر کہے نہیں شام یاد ہے میں سرزمین کربلا وچ ڈٹھا شفیع نے چھوٹی جائی قبر بنا کے نشان مٹا دیتے ہیں وہ دے کیا کروں وہ دے تجویز میں دے دا نیزے چاہو نیزے مرے دے آؤ جڑی نرم زمین ہوئے سمجھاوے اصغر دی قبر ہے اداداروں مسلمانہ نے نیزے چاہے تیا بطول جب قرآن چاہے سجادہ بھی اوش کچھ نہیں لگا سیدہ دے عمرت ونجروں سے ہے وہ شام دے وچ میں خون نہ خون رواؤ او میرا باکر بچڑا اللہ ورحمت اللہ علیکم العالمین